تم کہہ دو، لیکن عاشقاں کا یہ ترجمہ نہیں۔ عاشق عرض کرتے ہیں کہ اللہ نے اپنے محبوب نو فرمایا میرے محبوب تسی فرما دیو، تسی فرما دیو۔ جب بھی خالق نے اپنے محبوب نو پیغام دیتا ہے تو پھر خالق نے بڑے پیار دے نال اپنے محبوب نو مخاطب فرمایا کہ اے رحیم اے کریم، بھائی محبت نال کہہ دو سبحان اللہ، اے رحیم اے کریم اے دکھی دلان دے طبیب، اے شہنشاہ مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم، ذرا لب کھول دیو، میٹھا میٹھا بول دیو، میٹھا میٹھا بول دیو۔ وہ سرکار دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم عظیم نے تے عظیم ماں دے عظیم بیٹے نے حضور، آپ دی ماں بھی عظیم ہے، آپ دے باپ بھی عظیم نے، آپ دا گھر بھی آلہ ہے، آپ دا در بھی آلہ ہے۔ خالق نے محبوب نے رتبے عطا فرمائے نے، اور تاجدار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے خالق نے قرآن مقدس نو نازل فرماندے ہیں خود ارشاد فرمایا کہ مومنوں میں تواڈے تے احسان کیتا ہے، تواڈے تے بولو تواڈے تے احسان کیتا ہے۔ فرمایا میں مومنہ تے احسان کیتا کہ مومنہ دے وچ اپنا عظمت والا رسول نازل فرمایا، عظمت والے رسول نو مابوس فرمایا، اے مومنہ تے احسان کیتا ہے۔ پتا چلیا سب تو پہلی مومنہ میرے مصطفیٰ دی ماں جناب سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ بی بی پاک دامنہ حضرت آمنہ ہے۔ سبحان اللہ۔ یہ حضور دی امی مومنہ نہیں تو پھر اللہ دی قسم میں قیامت تک کوئی مومن ہو ہی نہیں سکتا، ہو ہی نہیں سکتا۔ میرے محبوب دی ماں مومنہ، میرے محبوب دا باپ مومن ہے۔ نبی کریم تاجدار امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود ارشاد فرمایا کہ میں پاک پشتاں دے وچ منتقل ہوندا آیا وا، میری ساریاں پشتاں پاک نے، میرا سارا خاندان پاک ہے، میری آل پاک ہے، میری اولاد پاک ہے، میرے اصحاب پاک نے، ازواج مطہرات پاک ہے، میرا در پاک ہے، گھر پاک ہے، سونا مکہ بھی پاک ہے تے مدینہ بھی پاک ہے۔ کیڑا معبود تاجدار امام الانبیاء خواجہ کونین رسول الثقلین صلی اللہ علیہ وسلم، یہ عظمت والا محبوب، اے شانہ والا محبوب، اے وہ جہاں رتبہ تے خدا نے کسی نبی نو عطا نہ کیتا، کسی رسول نو نہ دیتا، کسی پیغمبر نو نہ دیتا، جے وہ جہاں اللہ کریم نے جناب عبداللہ دے جائے نو عطا فرمایا ہے۔ اس واسطے میرا نبی بھی عظیم ہے، میرے نبی دا خاندان عظیم ہے۔ حضور امام الانبیاء حبیب کبریا خواجہ کونین صلی اللہ علیہ وسلم دی امی جان جب آپ نے فرمایا کہ میرا لال ایڈی شان والا ہے، میرا بیٹا اتنی عظمت والا ہے، سارے مسئلے حل ہو گئے، وہ ساریاں کتاباں دے حوالے بھی ایک پاسے، سارے عالماں دیاں گلاں بھی ایک پاسے، صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دیاں میٹھیاں میٹھیاں بولیاں بھی ایک پاسے۔ میں کہا جدو میرے سچے نبی دی ماں سچی نے فرمایا میرا بیٹا شان والا تے سنیا نے من لیا ہے، ادھر مثل بھی میری شان ایڈی عظمت والا ایڈی شان والا کیڑا محبوب ہے، اے حسن والا آیا تے جمال والا آیا، جمال والا آیا تے کمال والا آیا، کمال والا آیا، تھوڑی شان والا آیا، ایان والا آیا، نالے بان والا آیا، میلاد والا آیا تے میراج والا آیا، قرآن والا آیا تے رحمان والا آیا، اے گونگیاں دی گلاں کران والا آیا، اے پتھراں تو کلے میں پڑھان والا
کھنے جوڑے رشت جان والا آیا اس کھنے جوڑے رشت جان والا آیا حلیمہ دیاں بکریاں چران والا آیا اے دکھیاں دکھی دے نال لان والا آیا ایڈا عظیم نبی بے سہاریاں نہ سہارا نبی تائیں تے تیرے باہو بھی بولے نے انہیں فرمایا بے بسم اللہ اسلام گہرا لاؤ شفاتی سرور عالم چھٹ سی آدم سارا حدوں دے حدی درود نبی تے جس دا کل پسارا میں قربان ایک نانا توبہ جنہاں نوں ملیا نبی سہارا ایڈا عظیم نبی ہے ایڈا کریم نبی ہے جن نال جدو خالق گل کردا ہے رابطے ہونے نے ہن وہ جہا رابطہ نہیں جدو رب دے کلیم جاندے نے خدا دے نال ملاقات کرنے نے لیکن 70,000 پردہ ہوندا ہے اے معبود پروردگار نے جدو رب یار نال گل کردے ادو بھی پردے ہٹا لے جے چل لے تے سونے نو کول بلا لیندا ہے تائی میرے محبوب نے فرمایا لوگو رائی تو ربی فی احسن صورت میں اپنے رب العالمین تک کے آیا میرا خدا بڑا ہی سونا ہے بولو میرا رب بڑا ہی سونا ہے تائی تے رب العالمین تے ساڈا ایمان ہونے بلکہ مجدد الفسانی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے نے رب محمد میں تے مننا رب نو میرے پیارے محمد دا رب میرے پیارے نبی دا رب ذرا توجہ فرمانا ہن خالق کائنات نے جدوں بھی اپنے محبوب نو خاطب کیتے تے فرمایا سونا جی رحیم جی کریم جی حبیب جی دکھی دلاں دے طبیب جی میٹھا میٹھا بول دیو ذرا لب کھود دیو میٹھا میٹھا بول دیو رحمت دے موتی رول دیو ایڈے عظیم مقام آئے تاجدار امام الانبیاء خواجہ کونین صلی اللہ علیہ وسلم دی جنو جلوہ گری ہوئی ہے تے سناب اللہ پاک دے تمام فرشتیاں نے رونا شروع کر دیتا ہے قدرت دی آواز آئی فرشتے روندے کیوں عرض کر دینے مولا روندے تے تو آیا تیرا محبوب بڑی عظمت والا ہے تیرا محبوب بڑی شان والا ہے روندے تے اس تو ایڈا عظیم تیرا محبوب ہے کاش کے والد محترم